جناب عباس علمدار آقا حسین باغ دے قدمہ دے آکے ہاتھ رکھے آوے ہاتھ رکھ کے عرض کی تھی آقا اجازت دیو میں بھی جانا چاہنا ہوں میں بھی میدان کاردار دے اندر جا کے شہادت دا جام پینا چاہنا ہوں دیکھو میرے بابا علی المرتضی دیکھو نانا محمد رسول اللہ راضی ہو جان گے میرے مولا حسین نے فرمایا نانا ویرا میرے ویر سارے تر گئے نے اے ویر تو عباس کلا رہ گیا میں تو چلا گیا میرا کوئی ویر نہ ہوئے گا میں تنہا رہ جاواں گا ویرا تینوں اجازت نہیں آکھیا سارے جدو اپنے پرائے چلے گئے نہیں میں بھی اجازت چاہنا وا آقا اجازت دیو آخر کر میرے مولا حسین دے قدم چمے میرے مولا حسین نے فرمایا جاؤ ثانی زہرا نو ملے آو ادھر اپنی ہمشیر کو لگئے نے جا کے آکھیا سیدہ اے ثانی زہرا ویر آیا وے اجازت چاہتا وے اگرچہ میں میری ماں ہو رہے باپ تی علی المرتضی اجازت چاہنا وا اجازت مل جاوے بہن نے جناب ویر دے ہاتھ چومے آکھیا ویرا کیویں اجازت دیواں اکو حسین ویر پیچھے بچے آوے باقی سارے رب دی راج قربان ہو گئے نے ویر ایک کر کے قربان ہو گئے نے انشاءاللہ بچڑن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پہنا انشاءاللہ بچڑن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پہنا جس پہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے مولا حسین دا ویر جناب عباس علمدار آخر کر جس ویلے سارے انہوں مل کے آپ میدان کارلار دا روکی تاوے سامنے ننی سکینہ آ گئی دامنے عباس نو پکڑ لیا آکھیا چچا ویکھ میرے ویر علی اصغر دا حال ویکھیا نہیں جاندا میرے ویر علی اصغر دی زبان کنڈے دی طرح ہو گئی ہے چاچا میں آئی ہوں میرے ویر نو اگر پانی مل جاوے میرے ویر دی جان بچ جاوے گی مولا عباس نے فرمایا بیٹی چلے آتے ہور نیت نال سن پر دعا کر حسین دی بیٹی دعا کر میں جاننا ہوں میں انشاءاللہ میں پانی لے کے آواں گا جس ویلے مشکیدہ جنابے انج کر کے کندھے تے پایا وے سواری تے سوار ہو کے علی دلال چلے آوے علی دلال سامنے جڑا آندا ہے گاجر دے مولی دی طرح کٹ دے جا رہے ہیں فنار کر دے جاندے پے نے آخر انن فن نرے فرات تے چلے گئے نے کیوں نہ جاندے علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے جناب حیدر قرار دلال جس ویلے نہر فرات تے پہنچے نہیں مشکیدہ پریا چلو پر کے پین لگے ادھر جناب ذہن میں خیال آیا عباس جے تو پانی پی لیا علی اصغر نے جے پینا ہے حسین دے بیٹے نے پانی پینا ہے حسین دی دھی نے پانی پینا ہے عباس تیری پیاس انہاں دے سامنے کی مانی رکھ دیئے اللہ اکبر پانی دا چلو گرا دیتا ہے ادھر سواری نو اشارہ کیتا میں آنا ہے نہ جہل جانورہ تو او سواری کٹی دنائے او سواری کٹی عقل مند ہے او سواری کتنا ذہین رکھن والی ہے جڑی سواری نو اہل بیت اطہار دا درد ہے اہل بیت اطہار دی محبت تے غلامی پانی پلان دا ارادہ کیتا ہے پر منہ تے چک لیا آکھیا نانا میں چاہے جانورہ پر حسین دے بچیاں تو جند قربان کراں حسین دے بیٹے علی اصغر تو جان قربان کرام میں میری پیاس کی مانی رکھ دی علی اصغر دی پیاس دے اگے ادھر جڑے ویلے پشکیدہ انج کندے تے پا کے حیدر قرار دلال چلے آوے ادھر میدان کاردار دے اندر ہر پاسے دعائیاں پہ گئیاں عمر سعد بول اٹھیا او بنو امیہ والے او کدھر تواڈی غارت مک گئی ہے اگر مشکیدہ پانی دا پہنچ گیا تواڈا نام
نام و نشان مٹ جاوے گا، تہاڈا نام دنیا تے لین والا کوئی نہیں ہوے گا۔ اے مشکیلا حسین دے خیمیاں تک جانے نہ پاوے، اے دھرتیاں دے منہ سیدھے ہو جاندے نے۔ اوے کنوں آکھنا ہے حق تے سی، ویکھ تیر کدھر پہ مار دینے، اے تیر کس کرانے دے افراد تے چلان دے پہنے، ادھر علی دے لال وال تیر پھینکے جا رہے ہیں۔ مشکیلا جنابے والا چھلنی ہو جان دے، ایک ظالم اگے ودیا آکے حضرت غازی عباس دا بازو قلم کر دیتا، آپ نے مشکیلا تجھے بازو تے پا لیا، تجھا بازو بھی جناب قلم ہو جان داوے۔ سامنے ثانی زہرا خیمے دی اوٹ وچوں ویکھ دیاں پیانے، ویکھ دیاں پیانے علی دلال، اے تنہا جان علی دلال، کلا شیر علی دا، کلا شیر علی دا، اتے دشمن کھبے سجے۔ سیدہ ثانی زہرا دیاں اکھاں بھج گئیاں، حضرت ام کلثوم ویکھ دیاں آہیں نکل گئیاں۔ میرے حسین نے منظر ویکھیا رو پہ، کلا شیر علی دا، اتے دشمن کھبے سجے۔ خیمیوں ویکھ کے تھی علی دی، پئی ویر عباس نو سدے، آ جاوے ویرا، آ جاوے ویرا، آ جا، اسی پانی پی پی رجے۔ اے خیمے وچوں، خیمے وچوں تھی علی دی، پئی ویر عباس نو سدے، آ جا، آ جا علی دے لال، آ جا وے ویرا، آ جا وے ویرا، آ جا، اسی پانی پی پی رجے۔ کلا شیر علی دا، اور کوئی نہیں ظالم تیران دا می پہ پاندے نے، نیزیاں دیاں ینیاں سیدھیاں ہو جان دیاں نے، تلواراں بجلی دی طرح چمک دیاں پیاں نے، تیران دا می غازی عباس والمو کر کے پئی جاندے نے۔ ایک کون نے جڑے محمد رسول اللہ پڑھن والے نے، کیے کلا شیر علی دا، اتے دشمن کھبے سجے۔ تھی علی دی وچ خیمے، پئی ویر عباس نو سدے، آ جا وے ویرا، آ جا۔ او ویران دا درد رکھن والے او ویکھو ذرا، میدان کربلا دے اندر جدو تیران دا می حسین دے ویر تے پیندا ہوئے گا، کی منظر ہوئے گا؟ آ جا وے ویرا، آ جا، اسی پانی پی پی رجے۔ آخر میرے مولا حسین دا ویر زخمہ دی تاب نہ لے آندا سواری تو زمین تے تشریف لے آئے، اور مولا حسین نو آواز دیتا، آوازہ بلند کیتا، آقا حسین سنبھالا دے آجے۔ مولا حسین نے ذوالفقار حیدری پکڑی، میدان کارزار دا جدو علی دے لال نے رخ کیتا ہے، کوفی تم دبا کے کتے دی طرح دوڑ دے جا رہے ہیں، جا غازی عباس دے سامنے میرے مولا حسین پہنچے، جا کے حضرت عباس علمدار دے انج کر کے جناب کلاوے دے اندر لے لیا، اور حضرت عباس علمدار دے چہرے تو گرد صاف کی تھی۔ فرمایا ویرا بولتے صحیح، ویرا تیرا ویر حسین آیا وے، میں تنہا رہ گیا میدان کربلا دے اندر، اے میرے ویر بولتے صحیح، دیکھ میں کون آیا ماں، میں او آیا ماں قیامت تک حسین دے غلام جیسے حسین دیا مثال۔ ویرا میں تیرا